تمہیں آسمان تے راضی ہو جاؤ صلح حدیبیہ دا موقع میں صرف نشانیاں لاندا جا رہا ہوں صلح حدیبیہ دا موقع اللہ اکبر اللہ میرے نبی دے بیلی جدو عمرہ کرن دے ارادے دے نال مکہ پاک دی طرف جا رہے نے رستے دے اندر پتا چلے آؤ مکے والیاں جنگ دیاں تیاریاں کر لیاں میرے نبی دے بیلیاں نے اللہ اکبر اللہ ایک جگہ پہ قیام کر لے آؤ جنہوں مقام حدیبیہ کیا جاندے اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام نے اپنا سفیر بنایا حضرت عثمان نو بنایا اوہ کائنات والے ہو ذرا غور کرے ہو اللہ دے نبی دا ابو بکر بھی موجود ہے عمر بھی موجود ہے عثمان بھی موجود ہے علی بھی موجود ہے امیر معاویہ سارے صحابی اللہ اکبر اللہ حضرت معاویہ دے بعد اندر اسلام لے کے آئے میرے نبی دے بڑے بڑے صحابی موجود نے میرے نبی نے کسے نو سفیر نہیں بنایا اللہ نے میرے نبی دے ذریعے عثمان نو سفیر بنایا حضرت عثمان سفیر بن کے گئے نے مکہ پاک اندر اللہ اکبر اللہ مکے والے عثمان دا احترام کر دینے عثمان دی عزت کر دینے عثمان دا حیا کر دینے عثمان دی قدر کر دینے بڑے بڑے تاجر نے حضرت عثمان نو کہندے نے عثمان اے آب زمزم دا کنواں رج رج کے پانی پی لے اے صفا مروہ دیاں سائیاں کر لے بیت اللہ دا طواف کر لے حجر اسود دے بوسے لے لے لیکن اسی تیرے نبی نو مکے نہیں آن دینا حضرت عثمان پڑھو رضی اللہ تعالی کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دینے ہوئے مکے والے ہو گو کیڑی پھول دے اندر لگے پھر دے ہو اللہ دے نبی تو بغیر میں بیت اللہ وال بیکھنا گوارا نہیں کرتا بیت اللہ دا طواف تے اپنی جگہ رہ گیا حجر اسود نو چمنا گوارا نہیں کرتا آب زمزم نو مونا لانا گوارا نہیں کرتا جب تک میرے نبی پاک نہ آ جاون انہاں نے حضرت عثمان نو گرفتار کر لیا اللہ اکبر اللہ افواہاں پھیل گئیاں حضرت عثمان نو شہید کر دیتا گئے میرے نبی علیہ السلام بڑے پریشان نے اللہ دے نبی بڑے غم زدہ نے میرے نبی علیہ السلام نے اپنے بیلیاں نو جمع فرمایا آقا کائنات فرمان دینے ہوئے بیلیو آج عثمان دے نام دے بیعت ہوئے گی یا عثمان دا بدلہ لوانگے یا اسے رام در مر جاوانگے اللہ اکبر اللہ مسلمانوں کو صلح حدیبیہ دا موقع میرے نبی علیہ السلام دے 1400 صحابہ نے اللہ دے نبی علیہ السلام دے ہاتھ دے بیعت فرمائیے اے موت دی بیعت ہوئیے عثمان دے بدلے واسطے عثمان دے بدلے واسطے اللہ دے نبی فرماندے نے بیلیو گو اسے راہ دے اندر مر جاوانگے یا عثمان دا بدلہ لے کے واپس آوانگے اللہ نے آسمانہ تو قرآن نازل فرمایا ان الذین یبایعونک تحت الشجرہ اللہ نے اس قرآن دا ذکر فرمایا قرآن اندر اس درخت دا ذکر فرمایا جس درخت دے تھلے بے کے آمینہ دے لال دے ہاتھ دے ابو بکر نے بیعت کی دیئے عمر نے بیعت کی دیئے علی نے بیعت کی دیئے میرے نبی دے 1400 صحابہ نے بیعت کی دی میرے نبی فرماندے نے بیلیو گو اگر میرا عثمان موجود ہوندہ میرے ہاتھ تے بیعت ضرور کردہ اے محمد دا ہاتھ دے اے میرے عثمان دا ہاتھ دے میں اپنے عثمان والوں اللہ اکبر اللہ کے موت دی بیعت کر رہا ہوں اللہ نے آسمانہ تو قرآن نازل فرمایا اللہ فرماندے نے سونے آگا اے بیعت رضوان کرنے والے اے درخت دے تھلے بے کے اے موت دی بیعت کرنے والے آتے میں رب انہا راضی ہو گیا وہاں انہا سارے انو معاف کر کے میں جنتیاں ٹکٹا تا فرما دیتیاں نے کنے صحابہ 1400 بولو کنے صحابہ جڑے بول سکتے ہو بولو کنے صحابہ 1400 صحابہ نو جنت دی ٹکٹ ملے نے صرف عثمان دا بدلہ لین واسطے عثمان دا بدلہ اللہ دے نبی فرمان دے نے بیلیو یا ایسے راہ دے اندر جس راہ دے اندر عثمان شہید ہو گئے شہید ہو جاواں گا
یا عثمان دا بدلہ لے کے آواں گا۔ او تاندلے والے ہو اتھے رک کے ٹھنڈے دماغ نال ایک گل سوچیو، اگر میرا نبی غیب جاندا ہوندا 1400 صحابہ دے کولوں اللہ دا نبی بیعت لیندا، او بولو نہیں بولے اونچی بولو، بیعت لیندا یا تے نعوذ باللہ نبی علیہ السلام صحابہ نو دھوکا دے رہے نے؟ نہیں، اللہ اکبر اللہ، اگر میرے نبی نو غیب ہوندا عثمان زندہ ہے تے بیعت لین دی ضرورت نہیں سی۔ غیب جاننے والا کون ہے؟ اچھی بولیو ایک باری کون ہے؟ اللہ اللہ اللہ، میں قربان جاواں ذرا غور کر دے جانا۔ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ، میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں، پہلی بات حضرت عثمان مبشر صحابہ دے اندروں جنہاں نو میرے نبی نے نام لے کے جنتاں دتیاں، ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ و طلحہ فی الجنہ و زبیر فی الجنہ و سعاد فی الجنہ و سعید فی الجنہ، میرے نبی نے نام لے لے کے جنتاں دتیاں۔ حضرت عثمان اونا دے اندروں نے اشرا مبشرا آمینہ دے لال حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی علیہ السلام دا پیارا عثمان، اللہ دے نبی علیہ السلام نے اپنی زندگی دے اندر ایک بری نہیں کئی بری عثمان نو جنت دی خوشخبری بھی دیتی ہے، نالے شہادت دیاں خوشخبریاں بھی سنائیاں۔ اللہ دی قسم شہادت دی خوشخبری، شہادت دی خوشخبری، میرے نبی علیہ السلام دا بیلی حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں نو میرے نبی نے سیف اللہ دا لقب عطا فرمایا، جسم دا ایسا کوئی حصہ نہیں جتھے خالد دے تلواراں دے نشان نہ ہون، جتھے نیزیاں دے نشان نہ ہون، جتھے تیراں دے نشان نہ ہون، لیکن مسلمانوں جدوں خالد نو موت آئی ہے، حضرت خالد اپنے بستر تے فوت ہوندے نے، میدان دے اندر شہادت نہیں لبھی۔ اللہ میں قربان جاواں، شہادت دا رتبہ اللہ دی قسم نبیاں تو بعد اللہ نے صدیقاں دا رتبہ بنایا، صدیقاں تو بعد اللہ نے شہیداں دا رتبہ فرمایا۔ ایک دن میرے نبی علیہ السلام غارے اللہ اکبر اللہ ہیرا دے پہاڑ اوپر کھڑے نے، میرے نبی ہیرا دے پہاڑ دے اوپر کھڑے ہوئے نے، اے ہیرا دا پہاڑ ہل دے، اللہ دے نبی نے اپنا پاؤں مبارک ماریا، میرے نبی فرماندے نے ہیرا رک جاؤ، تینوں پتہ نہیں تیرے تے ایک نبی کھڑے، ایک اللہ دا صدیق کھڑے، تے کئی تیرے تے شہید کھڑے ہوئے نے، کئی شہید کھڑے ہوئے نے، دنہ دے اندروں ایک حضرت عثمان بھی نے۔ ایک دن میرے نبی علیہ السلام احد پہاڑ تے کھڑے ہوئے نے، میرے نبی دے نال ابو بکر موجود ہے، میرے نبی دے نال عمر موجود ہے، میرے نبی دے نال عثمان موجود ہے، میرے نبی فرماندے نے احد ہل رہے ہیں، بخاری شریف دی روایت ہے احد ہل رہے ہیں، میرے نبی نے احد غصے نال نہیں ہلدا، احد تے زلزلہ نہیں آیا، احد خوشی دے نال ہل رہے ہیں، خوشی دے نال ہی ہل رہے ہیں، میرے نبی نے احد تے اپنا پیر ماریا، میرے نبی فرماندے نے احد ٹھہر جاؤ، تینوں پتہ کوئی نہیں تیرے تے کلا دا نبی آیا ہے، ایک تیرے تے صدیق آیا ہے، تے دو تیرے تے شہید کھڑے ہوئے نے، ایک حضرت عمر تے دوجے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ احد نے رک جو احد ٹھہر گیا، احد رک گیا، احد نے اپنا لرزہ ختم کر دیتا، میرے نبی ایک پہاڑی تے ہور کھڑے ہوئے نے، اے پہاڑی ہل رہی ہے، اتنا اے پہاڑی ہلی ہے، میرے نبی دے صحابہ کہندے نے بیلیو اس پہاڑی دے اوپر جڑے چھوٹے چھوٹے پتھر پہ ہوئے نے، اے پتھر زمین تے ڈگ رہے نے، اے پتھر زمین تے ڈگ رہے نے، پہاڑی تو زمین تے جا رہے نے، میرے نبی نے اپنا پیر ماریا، اللہ دے نبی فرماندے نے رک جاؤ، اے پہاڑی رک جا، تینوں پتہ کوئی نہیں تیرے تے کلا دا نبی ایک صدیق تے شہید کھڑے نے، اودوں بھی حضرت عثمان موجود نے، میرے نبی دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی اپنے ایک صحابی دے باغ دے اندر تشریف فرماؤ، میرے نبی علیہ السلام کنویں دے اندر اپنی اللہ اکبر اللہ دے نبی اپنے پاؤں مبارک کنویں دے اندر لٹکا کے بیٹھے ہوئے نے، دروازے تے دستک ہوئی ہے،
میرے نبی دا غلام کہندا ہے اللہ دے نبی جی بوئے تے کوئی آیا فرمایا پوچھو کون آیا اللہ دے نبی جی ابو بکر آیا فرمایا ابو بکر نو جنت دیاں خوشخبریاں دے دیو نالے اندر آمدیاں اجازتاں دے دیو حضرت ابو بکر آئے میرے نبی دے نال آ کے بہ گئے اپنے پاؤں مبارک کویں دے اندر لٹکا لے تھوڑی دیر بعد حضرت عمر بھی آ گئے جنت دیاں خوشخبریاں مل گئیاں اللہ میں قربان جاواں مومنوں اجے تھوڑا جہا ٹائم گزرے دروازے تے دستک ہوئی ہے اللہ دے نبی جی عثمان آئے نے فرمایا عثمان نو اندر آن دی اجازت دے دیو جنت دی خوشخبری بھی دے دیو نالے عثمان نو شہادت دا پیغام ہی دے دیو حضرت عثمان بھی آگے شہادت دیاں خوشخبریاں مل گئیاں اللہ اکبر اللہ میرے نبی